پکڑا من والا بدر منیر آمنہ دا لالے صاحب حسن و جمالے زہرا دا بابائے اللہ اکبر حسنین کریمین دا نانا جانیے جھنڈا پکڑان والا آمنہ دا لالے خلاصہ کائنات مطلوب کائنات وجہ کائنات جانے کائنات اللہ اکبر جھنڈا پکڑن والا ابو تراب شیر خدائے اللہ اکبر رجب دے اندر پیدا ہون والا رجب دے اندر 13 رجب نو دنیا دے اوتے تشریف لے آون والا جڑے میدان خیبر دے اندر قلعہ خیبر دے کول پہنچیا تے قلعہ خیبر دے دروازے نو اپنے ٹھڈے دے نال اڑا کے رکھ دیتا اللہ اکبر مرحب بڑا لمبا چوڑا 7 من دا چولا لوہے دا پایا ہویا مرحب 7 من دا چولا لوہے دا پایا ہویا بڑا قداور ہے بہت زوراور ہے آج تک کسی نے شکست نہیں دیتی پر آج شکست ملے گی کیونکہ مولا کائنات دا مقابلہ ہے کائنات دا سردار جو ہے میرا علی کائنات دا سردار ہے اللہ اکبر سرداریاں قائم راسم قیامت تک یہ سرداریاں آکھنا یہ تیرے میرے نال نہیں آکھن نال نہیں انہوں نے سرداریاں اتو ملیاں ہوئیاں نہیں جنہاں کو اتو سرداریاں ملیاں نہیں انہوں نے سرداریاں بھی ہٹا نہیں سکتا مرحب نے آکھیا وار کر فرمایا میرے نبی نے میری تربیت نہیں کی تھی کہ پہلے وار کرا پہلے وار ایمان والا نہیں کریں دا پہلے وار اسلام والا نہیں کریں دا پہلے وار قرآن والا نہیں کریں دا پہلا وار اللہ اکبر اللہ نو منن والا اللہ اکبر صدیق دا غلام نہیں کریں دا صدیق دا مقتدی نہیں کریں دا عمر نہیں کریں دا عثمان نہیں کریں دا علی نہیں کریں دا علی المرتضی شیر خدا نہیں کریں دا امام حسن نہیں کریں دا امام حسین نہیں کریں دا علی نے فرمایا پہلے نہ کریں دا تجھے تے چھوڑ دا نہیں بولنا پہلے نہ کریں دا تجھے تے چھوڑ دا نہیں جنہیں میرے مرحب نے پہلا وار کیتا پھر میرے پیر علی نے اللہ اکبر وار نو چکا چھوڑیا ضائع کر چھوڑیا پھر جس وقت میرے پیر علی نے وار کیتا اے دشمن خدا دشمن مصطفیٰ زیر زمین ہو گیا علی میرا سینے دے اتے بیٹھ گیا تو میرے پیر علی نے سینے دے اتے بیٹھ کے آکھیا اللہ اکبر پہلوانا بڑا مان ہی دیکھو اپنیاں کیا طاقتاں دا اپنی پہلوانیاں دا ہن سا علی تیرے سینے دے اتے اللہ اکبر مرحبا کھن لگا توجہ کری موچی آلے کھوڑے انسانا بستی قاضی تے مرد رہن والا قربانی دے رہن والا انسانا توجہ کری مرحب نے آکھیا یہ شکست فاش آج مجھ کو پہلی بار ہے یہ شکست فاش آج مجھ کو پہلی بار ہے میں سمجھتا ہوں کہ حیدر کرار ہے میرے بھائیہ بزرگاں دوستا انہیں ہستیاں دا نام لینا بڑا آسان ہے پر انہیں ہستیاں دیا طرح سر کٹانا بڑا مشکل ہے انہیں دا نام لینا تا بڑا آسان ہے پر صبح دی نماز جماعت رل پڑھنا آسان اللہ اکبر انہیں دا نام لینا تے آسان ہے کرب و بلا دی زمین دے ہوتے میرے اللہ اکبر اولاد علی نے آل سہرہ نے سر کٹا چھوڑے رہے پر نماز دا سجدہ نہیں قضا کیتا تاکہ کیویں